بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سواد نہیں آ رہا جتنے لوگ جمع نے نا جتنے لوگ جمع ہو نا سارے درود نہیں پڑھتے پے تے سواد نہیں ہوندا پیا تھوڑا جہا محبت دے نال سارے اپنے لب ہلا ہو نا گانے جو پڑھ لیندے ہو ہاں اللہ تبارک و تعالی جل و علا دی حمد اور ثنا تو بعد درود بہ حضور سرور کونین فاتح بدر حنین نانا حسن و حسین احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا لاجپال آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ مایا ناز دے اندر دروداں اور سلاماں دے نذرانے پیش کرنے دی سعادت حاصل کرنے تو بعد میں دعا کرداں میرے بھائی محمد مدثر اور انہاں دے والد گرامی محمد حیات سندھی اور دیگر جتنے انہاں دے معاونین نے اس محفل پاک دے اندر جتنے میرے بھائی تشریف لائے ہو دورو نزدیک تو اللہ سونا سب نو بھلائیاں عطا فرمائے
تقریر جڑی سنن تسی آئے ہو انشاءاللہ میں بھی قرآن و حدیث دی روشنی چ بیان کرسا تے پھر شاہ صاحب دا تے تھانا اگے پتا ہویا جو اللہ نے انسان تخلیق فرمایا ہے مخلوقات نے سب اللہ دی تخلیق کردہ چیزاں چو جو سب مخلوقات نے انہاں دے وچو اللہ نے انسان نو اونچیاں تے اعلیٰ رکھیا انسان نو پیدا کر کے مالک نے بے لگام نہیں چھوڑ دیتا کہ بندے تو شادیاں کر کاروبار کر کوٹھیاں بنا دنیا دا مال اکٹھا کر لے ذرا میں اس بات دا سوال دا جواب دیو کیا بندے نو خالق نے اس واسطے پیدا کیتا ہے سارے بول انسان کوئی چیز بناندا ہے اے سادہ جی مثال ہے اگر کسی نے بنان والے نے موبائل بنایا ہے کوئی مقصد ہاتھ آئی بنایا ہے کال اسی دی نڑ چلے دا لوگاں دے نال رابطے چ رہے گا تو عزیزان محترم ہر چیز دا تخلیق دا ایک مقصد ہوندا ہے کوئی بے مقصد نہیں ہوندی اور جو اللہ دے مقرب بندے نے جنہاں نوں معرفت خدا بندی حاصل ہوندی ہے او رب دی بارگاہ چ انج عرض کردے نے ربنا ما خلقت ھذا باطلا اے سانو پیدا کرن والے مولا تو جو بھی بنایا ہے جو بھی تو تخلیق کیتا ہے مالکہ بے معنی تے بے مقصد نہیں پیدا کیتا ایک بات دی تھن سمجھ آ گئی کہ ہر چیز دا تخلیق دا کوئی نہ کوئی مقصد اور مشن ہوندا ہے تو غور کرو اس بات دے اوتے انسان نو خالق نے پیدا فرما کے کچھ ذمہ داریاں انسان دے ذمے لائیاں نے کچھ ڈیوٹیاں انسان نو دتیاں نے انسان ان ڈیوٹیاں نو نبھاندا رہو ڈیوٹیاں کے نے ذمہ داریاں کے نے حضرت آدم علیہ السلام تو انسان دی تخلیق دا سلسلہ شروع ہویا تا صبح قیامت چلدا رہا سی اور انساناں دے اندر اچھے لوگ بھی ہوندے نے اور برے لوگ بھی ہوندے نے اور کوشش یہ کرنی چاہی دیئے کہ تھوڑا اور میرا شمار بریاں چ نہ آوے تھوڑی اور میری گنتی ساڈی زندگی دے اندر جدو بندے کرن نا جدو بندے گنتی کرن جوندیاں تے بندے اے نہ آکھن کدی جلدی مگرو لاندا نہ مر جاندا ادھے تو بڑے اوکھے ہاں جدوں تھوڑی اور میری گنتی ہووے تے بیلیو گنتی انج ہووے دیکھو رسول اللہ دا غلام اے تکیاں سکون آ جاندا ہے توجہ کردے پے ہو انسان دی رہنمائی واسطے رب نے انبیاء بھیجے رسول آئے ایک لکھ تے 24,000 کم و بیش انبیاء آئے اور لوگاں نوں صراط مستقیم دی طرف بلاندے رہے لوگو آ جاؤ آج یہ صراط مستقیم آج یہ سیدھا راہ جڑا رب دی بارگاہ جاندا جی
تو عزیزہ نے محترم جدوں آپ دے اور میرے آقا جناب مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے بھیجیا نبوت اور رسالت دے کے رب نے اپنے محبوب نو بھیجیا ساڈے وچ تو خالق نے ایک اعلان جاری کیتا لوگاں نو ایک مالک نے گل سمجھائیے اللہ فرماندے نے لوگو اگر چاندیو کامیاب ہو جائیے اج ہر بندے دی خواہش میں کامیاب ہو جاواں تے اس کامیابی دے چکر وچ او بڑے بڑے چکر کھاندا ہے بڑے بڑے چکر کھا جاندا ہے تو اصل کامیابی انسان دی کی ہے انسان دی کامیابی دا راز کی ہے تو عزیزہ نے محترم یاد فرما لیجئے انسان دی کامیابی دا راز اے وے کہ بندہ مومن جس دے سینے دے اندر ایمان ہے اس واسطے یہ بات ہے کہ اس دی کامیابی دا اے راز ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام دیاں اداواں تے سنتاں دا تابع ہو جائے رب ذوالجلال دی عزت دی قسم ہے اس کائنات دے اندر دنیا والے بھی حیا کرن گے جدوں قبر وچ ٹر گیا جدوں حشر دے میدان دے اندر ٹر گیا اللہ دے ملائکہ بھی حیا کردے رہن گے سمجھا رلیاں پیاں نے تو کامیاب کیویں ہونا ہے اج دی اس نشست دا زیادہ شیراں تے راضی نہ رہا کرو مینوں بندے پتا کی آخدے نے وہ آخدے نے شیر بہت تھوڑے بچلاندے ہو تقریر دے کوئی نے تقریر دا سواد کیتا آخر تے جا کے کوئی شیر پڑھیا ہے تے میں اپنے بھراواں نے آخدا بیلیاں بیلیو اصل جو غذا ہے وہ لیا کرو انج شیر بھی تم سناواں دا او خوراک بھی تھوں دے ساں لیکن آ پہلے لے لو نا جڑی ضرورت ہے عزیزان محترم حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو رب نے بھیجیا تو خالق کائنات نے فرمایا لوگو میرے یار دیاں اداواں دے تابع ہو جاؤ میرے یار دیاں اداواں دے تابع ہو جاؤ مالکہ تیرے یار دیاں اداواں دے تابع ہو گئے تے کی مل سی عزیزان محترم جے بندہ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی اداواں دا تابع ہو جائے بھاوے دنیا دا کنگال ہوئے مالک دنیا دا مال نہیں تکدا مالک جاہو جلال نہیں تکدا کوٹھیاں کاراں دا معیار نہیں ہے مالک دے آمنہ دے لال دا پیار تک کے بیڑے پار فرما چھڑدا ہے زندگی دا کوئی شعبہ ہوئے تسی دفتر دے اندر بیٹھے ہو وہ گل بڑی سمجھنا لیجیے تسا سمجھ لی تو میں تھوں داد دے سکتا تسی دفتر دے اندر بیٹھے ہو وہ یا تھوڑے ہاتھ دے اندر کلاڑی ہوئے داتری ہوئے تسی کھیت دے اندر گھوم رہے ہو وہ تے تسی اینج چلو انج چلو انج زندگی گزارو چاہے تسی کسی عہدے تے فائز ہوو یا تسی اپنا کاروبار کر رہے ہو حلال دی روزی کما رہے ہو بیلیا زندگی اپنی انج گزار جویں ابو بکر صدیق گزار کے گئے نے زندگی اپنی انج گزار جویں حضرت مولا عمر فاروق گزار کے گئے نے اپنی زندگی نو انج بنا لے جویں حضرت مولا عثمان حیدر کرار بلال صہیب زندگی گزاری ہے انہاں نے اپنی اداواں نو سنت مصطفیٰ دے تابع کر لیا بیلیا
دنیا دے اُتے جنہ اپنی اداواں مصطفیٰ کریم دی اداواں دے نال ملا لیاں دنیا تو گیا سال گزر گئے دنیا جے وی داتا داتا کر دی پئی اے دنیا داتا دا نا لے کے سکون لیندی اے کہ کوئی نہ فرید فرید کر کے دل وچ پیار آندا اے کہ کوئی نہ او دی وجہ پتہ کی اے انہاں دنیا دا مال نہیں اکٹھا کیتا اج ساری تے ساڈی زندگی دی باغ دوڑی اس پیچھے اے دنیا دے مال دی کوئی نہیں حقیقت اے دنیا دے مال دی کوئی نہیں وقت کوئی نہیں قیمت اس دنیا دے مال دی اے تسی ویکھیا ہو سی اے رابطہ نہ توڑا جڑا میرا ایدے انہاں نال چلدا پے ذرا دھیان انہاں دا میرے علی رانڈ دے ذرا بولو سبحان اللہ گل دی سمجھ آ گئی من لگتا ہے کہ گل تسی سمجھ دے انہاں نے اپنی زندگی نو حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے مطابق گزارے انہاں دا لوگ ذکر کر کے دل وچ پیار محسوس کیوں کردے نے اور ایک اور بات دستا جاواں جڑے نبی نبی کردے رہندے نے نا تے جڑے علی علی کردے رہندے نے جڑے حضور پاک سرکار دے پیار دے اندر یاد دے اندر مگر رہندے نے تے اور اے ایک ایمان اور عقیدہ رکھدے نے ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا تصور میں تیرے رہنا عبادت اس کو کہتے ہیں جڑے این کر کے زندگی گزار دینے پھر انہاں دنیا تو گیا ہزاراں سال بیت جان سالاں تے گل نہیں مکدی گل حضور دے پیار تے مکدی سنو میں جڑی گل تھن دسنا چاہنا اپنی زندگی نو حضور دی زندگی دے نال لا کے تے جویں حضور زندگی گزاری ہے اپنی زندگی حضور دی زندگی دے تابع کر دیو اچھا جی محفل کرا دینا محفل دے اندر شامل ہو جانا رات گئے تک محفل آنیاں تے اثر کوئی نہ ہوئے بندہ گھر جائے تے گھر جا کے اس بندے نوں پتہ نہ ہوئے میں امن کیویں بولنا ہے ساری رات سبحان اللہ دیاں صداواں لاندا رہے محفل دے اندر مسجد دے اندر ان پتہ نہ ہوئے میں ابن کیویں بولنا ہے دسو محفل نفع دیسی جی بندہ ساری رات محفل سنے جدو محفل دے وچ اٹھے اٹھ کے جدو گھر آ جائے رستے جاندیاں کسی دی بیٹی نو تکلیف دیندا ہویا جاوے کیا محفل دا ثواب مل سی جی تو سبق لے کے جاندا پیا سبق دے عمل تے کیتا کوئی نہیں صرف کتاب پڑھ لینی او دے تے عمل نہ کرنا بیکار ہے اگر تین سبق کوئی مل جاوے نا ایک سبق یاد کر لے محفل دے وچ اٹھ کے باہر جا کے تے بندہ جوا لا لے حرام دا کاروبار شروع کر دے وے محفل دا نفع ہو سی بول لیو رنگ تے نہیں ہوندے پے ان میں اے وی نہیں آدھا برنج ہو گیو تے کوئی مسئلہ نہیں حضور نبی پاک سرکار دے غلام ہو تے رنج بھی نہ ہوئے آئے میں بھی نہیں آتا کہ رینج ہو جاؤ تو مجھے کوئی نہیں مسئلہ رینج نہ ہوئے آئے گلنا یاد رکھو محفل دے وچ اٹھو ایک سوچ بنا کے اٹھو ایک نظریہ بنا کے اٹھو آج جو سبق ملے آئے زندگی گزر جائے اس سبق نہ بھول لے ایک سبق یاد رکھو اگر ایک جملہ یاد ہو گیا نا وہ مالک بڑا کریم ہے وہ مالک بڑا مہربان ہے وہ بڑا رحیم ہے وہ تے بندے دی نیت تک دا ہے یہ ایک حدیث مبارکہ سنی ہے
جناب مصطفیٰ کریم علیہ السلام دا فرمانے علی شان آقا کریم علیہ السلام فرمانے نے اب پتروں دھیان میرے حل کرو اے سونے آؤ حضور فرماندے نے ان اللہ لا ینظر الی صورکم ولا الی اجسادکم ولکن اللہ ینظر الی قلوبکم او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور پاک تاجدار مدینہ امینہ دے لال فرماندے نے لوگو رب تھوڑے زہری جسم نہیں تکدا. متا سمجھو کہ میں بڑا موٹا ہاں, میں بڑا فربا, میں بڑا بہادر ہاں, میرے چ بڑا زور ہے, طاقت ہے, قوت ہے. رب نہیں تکدا, نہ رب حسن تکدا ہے. اتھے ایک حسن تے بات سنو, جے رب حسن تکدا ہوندا ظاہری صورت تکدا ہوندا تے ابو لہب بھی بڑا سونا. ابو لہب جڑا نا, اس نو ابو لہب کیوں آندے نے؟ سونا بڑا, حسن کم آیا ہے. اللہ فرمایا نے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان, تبت یدا ابی لہب و تب. اے گل تھن سمجھ آ گئی, کم نہیں ہوندا, رب ہوس نہیں تکدا, رب ظاہری صورت نہیں تکدا. تسی آکھو دے پھر رب تکدا کیے, او تے مالک ہر چیز پہ تکدا ہے. انہو علیم بذات صدور, سینے چھپے ہوئے راز نو جاندا ہے رب کی تکدا ہے. عزیزہ نے محترم امینہ دے لال سرکار نے فرمایا, لوگو رب نہ تھوڑی ظاہری صورت تکدا ہے, نہ ساڈے جسم تکدا ہے. آمنا دے لال سونا رب کی تکدا ہے؟ آمنا دے لال فرما دینے لوگو, رب تھوڑے مال نہیں تکدا, رب تھوڑے حسن نہیں تکدا, نہ تھوڑی صورت تکدا ہے. میرے حضور نے فرمایا رب جدو تک تھوڑے دل وچ پیار تکدا ہے. جے بندے آتے تسبیح پھڑی ہووے, منکے دے اُتے منکا لائی جاوے, تے نیت ہووے میں براہ دے نال دو نمبری کرنی ہے, میں براہ دا پانی لڑا لینا ہے, تسبیح پھیری جاندا ہے, تے نیت اے وے, دل وچ ارادہ اے وے, میں بھائی دا جے بچے دا رشتہ ہوندا پیا او نہیں ہون دینا, میرے بھائی دی بچے دی نوکری پہ لگ دی ہے میں نوکری نہیں لگن دینی, میرے بھائی دا پتر بڑا آگے جا رہا ہے میرے بھائی نو بڑا اللہ عہدہ دے رہا ہے میں اے نہیں ملن دینا. بلیا جے تسبیح پھیردا رہے, تسبیح پھیردا رہے, منکے تے منکا مارے تے دل تیرے نیت بری ہوئے, بلیا رب نہیں ملدا. تسبیح نہ پھیرے تیرے دل دا قبلہ ٹھیک ہو جائے, تیری نیت ٹھیک ہو جائے, باویں علم نہ ہوئے, حسن نہ ہوئے, دنیا دا مال نہ ہوئے, رب ذوالجلال دی عزت دی قسم ہے ممبر رسول تے بیٹھ کے دستا پیا, جے تیری نیت ٹھیک ہو گئی پٹیاں دے ٹک تے بیٹھو یا رب تینوں اوتھے بھی مل جاوے گا. اللہ اکبر, توجہ فرمائیے, ایتھے سلطان باہو بول پے پڑھا جا, تھوڑا دل کو نہیں تھوڑا جا بولو نا میٹھا جایا. حضور سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ نے گل سمجھائی تے آ فرمانے, جے رب ملدا ملدا بھیڑا
ਹਸੀਆਂ ਗੱਲ ਕੀ ਕੀਤੀ ਏ ਰੱਬ ਨੇ ਮਿਲਦਾ ਵਾਲ ਮੁੜਾਇਆ ਨਾਤਿਆਂ ਧੋਤਿਆਂ ਨੇ ਮਿਲਦਾ ਦਿਲ ਦਾ ਕਿਬਲਾ ਠੀਕ ਕਰ ਲਿਆ ਰੱਬ ਮਿਲ ਜਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦੁਰੇਸ਼ ਗੱਲ ਸਮਝਾ ਕੇ ਗਏ ਨੇ ਤੇ ਜਿਹੜੇ ਦੁਰਵੇਸ਼ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਇਹਨਾਂ ਲੰਮੇ ਪੈਂਡੇ ਕਦੀ ਨਹੀਂ ਪਾਏ ਦੋ ਦਾਣਿਆਂ ਤੇ ਗੱਲ ਮੁਕਾ ਦਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੁਲਤਾਨ ਬਾਹ ਰਹਿਮਤੁੱਲਾ ਲੈ ਗੱਲ ਸਮਝਾਈਏ ਲੋਗੋ ਤੇਰੀ ਨੀਅਤ ਦਾ ਕਿਬਲਾ ਠੀਕ ਨਾ ਹੋਏ ਤੇਰੇ ਮਾਮਲਾਤ ਲੋਕਾਂ ਨਾਲ ਠੀਕ ਨਾ ਹੋਣ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਰਵੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦਾ ਰਵੇ ਹਜ ਹਰ ਸਾਲ ਕਰਦਾ ਰਵੇ ਜ਼ਕਾਤ ਦਿੰਦਾ ਰਵੇ ਸਦਕਾ ਖੈਰਾਤ ਕਰਦਾ ਰਵੇ ਅਗਰ ਤੇਰੀ ਨੀਅਤ ਇਹ ਹੋਵੇ ਲੋਕ ਮੈਨੂੰ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਆਖਣਗੇ ਲੋਕ ਮੇਰਾ ਚਰਚਾ ਕਰਨਗੇ ਅਗਰ ਸਖਾਵਤ ਇਸ ਵਾਸਤੇ ਕਰਦਾ ਰਿਹਾ ਲੋਕ ਆਖਣਗੇ ਬੜਾ ਮਾਲ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਦੇਂਦਾ ਏ ਇਹਦੇ ਉੱਤੇ ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਪਾਕ ਸਰਕਾਰ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣੀਏ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਬੁਲਾਏਗਾ ਔਰ ਮਾਲਿਕ ਫਰਮਾਏਗਾ ਫਰਿਸ਼ਤੋ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਹਨਮ ਦੇ ਅੰਦਰ ਘਸੀਟ ਕੇ ਲੈ ਜਾਓ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹ ਬੰਦਾ ਅਰਜ਼ ਕਰੇਗਾ ਮਾਲਿਕਾ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੇ ਮਾਲ ਬੜਾ ਖਰਚ ਕੀਤਾ ਹੈ ਕੋਈ ਰਾਹ ਨਹੀਂ ਛੱਡਿਆ ਕੋਈ ਥਾਂ ਨਹੀਂ ਥੱਜੀ ਜਿੱਥੇ ਮੈਂ ਤੇਰੇ ਮਾਲ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲ ਨਾ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਇਹਨੂੰ ਜਹਨਮ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਜਾਓ ਇਹਨੇ ਮਾਲ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਇਹਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਦਿੱਤਾ ਹੈ ਬੰਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣ ਬੰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਚਰਚਾ ਹੋ ਜਾਏ ਮੇਰੀ ਤਾਰੀਫ ਹੋ ਜਾਏ ਮੇਰਾ ਨਾਮ ਬਣ ਜਾਏ ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਜਹਨਮ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਜਾਓ ਉੱਥੇ ਕੰਮ ਉਹਦਾ ਬਣਨਾ ਹੈ ਜਿਹਨੇ ਇੱਕ ਖਜੂਰ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਦਿੱਤੀ ਹੋਈ ਲੋਕਾਂ ਦੇ ਇਹਸਾਨ ਵਾਸਤੇ ਨਾ ਦਿੱਤੀ ਹੋਈ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਇੱਕ ਖਜੂਰ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਦਿੱਤੀ ਹੋਈ ਅਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਫਰਮਾਦ ਨੇ ਲੋਗੋ ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਉਸ ਖਜੂਰ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਦਾ ਪਹਾੜ ਬਣਾ ਦੇਵੇਗਾ ਇੱਕ ਖਜੂਰ ਵਾਲੇ ਦਾ ਕੰਮ ਪਿਆ ਬਣਦਾ ਤੇ ਜਿਹਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮਾਲ ਦਿੱਤਾ ਉਹਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਪਿਆ ਬਣਦਾ ਰਾਜ਼ ਸਮਝ ਆ ਗਿਆ ਰਾਜ਼ ਕੀ ਏ ਉਹਨੇ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਅਮਲ ਕੀਤਾ ਉਹਨੇ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਅਮਲ ਕੀਤਾ ਤੇ ਬੰਦਿਆਂ ਸਜਣਾਓ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਦੇ ਜਾਓ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਜੋ ਇਬਾਦਤ ਕਰੋ ਜੋ ਰੱਬ ਦਾ ਕਿਹਾ ਮੰਨੋ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਕਰੋ ਜ਼ਿਹਨ ਚ ਇਹ ਤਸੱਵਰ ਨਾ ਲਿਆਓ ਕਿ ਬੰਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋਣ
ذہن وچ اے بات نہ لیاؤ کہ بندے راضی ہون تے بندیاں دے اندر چرچا ہوے۔ ایک من گل دسو، جڑے اللہ والے ہوندے نے انہاں کدی کسے تکیا بے او دے سامنے عبادت کردے پے ہون؟ نہیں نہ کردے، رات نو چھپ کے اپنے گھر دے اندر، گھر والیاں نوں وی پتہ نہیں لگن دیندے، رات نو اٹھدے نے تے گھر والیاں نوں وی پتہ نہیں ہوندا، تے اٹھ کے رب دے حضور کھڑے ہوندے نے تے ساری رات رب نو راضی کردیاں گزاردے نے۔ جدو صبح ہو جاوے نیک نہیں بندے۔ اج اسی تے نماز پڑھ لیے تے اسی محلے والیاں دی لات نہیں لگن دیندے، آدھیا میں نماز پڑھ لیے، میں روزہ رکھ لیا۔ جڑے اللہ دے درویش نے نا ساری رات اگر رب دی بارگاہ دے اندر کھڑے رہن، قیام دی حالت دے اندر، سجدے دی حالت دے اندر رہن، ساری رات عبادت کیتی ہے تے جدو صبح ہوئی ہے تے صبح آخدے نے اسی بڑے گنہگار ہاں۔ جڑی میں گل تھوں دسنا چاہندا او سمجھو، انہاں چھپ چھپ کے عبادت کیتی ہے، انہاں مالک واسطے کیتی ہے، انہاں بندیاں راضی کرن واسطے کم نہیں کیتا، بلیا عمل بھاویں لک لک کے کمرے دے اندر اللہ دی رضا واسطے کیتا جائے، رب لکن نہیں دیندا، رب بندیاں دس دیندا ہے آ میرا محبوب بندہ ہے، رب دس دیندا ہے، اطلاعاں ہو جاندیاں نے اس بندے نے عمل رب دی رضا واسطے کیتا ہے۔ توجہ کرو، ساڈی زندگی حضور دی زندگی دے گل اوتھے ہی، گل اوتھے ہی ہے ساڈی زندگی۔ کچھ بندے پتا کی آخدے نے، وہ آخدے نے تقریر تے بڑی ہوئی آئی، سور بھی بڑی لگی آئی، پر سن سور کوئی نہیں لگی۔ میں ادا کہ سن سور لگ جاوے، آ ایک جملہ تے پکا لو، ہاں ساڈی زندگی حضور دی زندگی دے تابع ہو جاوے، حضور ساڈے واسطے ماڈل نے، حضور ساڈے واسطے نمونہ نے، زندگی دے جس شعبے دے اندر بندہ ٹر جائے، زندگی دے جس شعبے دے اندر ہوئے حضور نبی پاک سرکار نو فالو کرے، اس جہان وچ وی اللہ عزتاں دے تاج عطا کردا ہے، قبر تے حشر وچ وی اللہ عزتاں دے تاج عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام تبلیغ شروع کیتی، لوگوں نو رب دی طرف بلانا شروع کیتا، حضور ایک پہاڑی تے جلوہ افروز ہوئے، ایک پہاڑی تے حضور ٹھہرے، حضور نے کفار نو فرمایا کہ اگر میں تھن کہاں کہ اس پہاڑ دی دوسری سائڈ تو ایک قافلہ ہے، وہ تھوڑے تے آ کے حملہ کرے گا، ہر بندہ اس گل نو یاد رکھے، صرف نعرہ لا کے نہ دسے کہ میں غلام رسول ہاں، تے غلامی رسول تے موت بھی قبول ہے، آ جڑی میں گل کردا پیا گل قبول کرے۔ حضور نبی پاک سرکار نے فرمایا کیا میں تھن کہاں کہ اس پہاڑ دی دوسری سائڈ تو ایک قافلہ ہے، وہ آ کے تھوڑے تے حملہ کرے، کیا من لو دے؟ ہائے ہائے ہائے، کافر نے انہاں کیا جی سنیا تسی صادق بھی ہو امین بھی ہو۔ حضور دیاں دو صفتاں بیان کیتیاں، اے سونے چہرے والے آ، اے محمد سونا تسی صادق بھی ہو، سچ بول دے ہو، سچ تھوڑی صفت ہے، اور ایتھے ایک بات میں کردا جاواں، سچ بولنا ہے نبیاں دی صفت ہے، ہر نبی ہی صدیق ہوندا ہے، ہر نبی ہی سچا ہوندا ہے، سچ بولدا ہے تے سچ بولن دی تلقین فرماندا ہے۔ ایدے تے اللہ دا قرآن نہ پڑھا، ایدے تے اللہ دا قرآن سنی، اللہ فرمانے وَذْكُرْ فِي الْكِتَابِ اِبْرَاهِيمَ اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ فرمانے نے
میرے ابراہیم پیارے دا ذکر قرآن چو پڑھو، انہو کانا صدیق النبی، میرا پیارا ابراہیم نبی بھی آ تے صدیق بھی آ، گل دی بنڈ آ گئی، باہر نبی سچا ہوندا ہے، ہر نبی سچ بھی بولدا ہے تے سچ دی تلقین بھی فرماندا ہے، انہاں کہ جی محمد سونا سی مندے ہاں، تسی صادق بھی ہو امین بھی ہو، ساڈیاں امانتاں تھوڑے کول نے، اس جہالت دے دور دے اندر ہر بندہ بے ایمانی تے تلیا ہویا ہے، بد دیانتی اور خیانت کردا ہے، لیکن نعرہ تے امین بھی مندیاں پر ایک کم ساتھ نہیں ہوندا۔ عزیزان محترم ایک گل میں تھن دسنا چاہندا ماں، ایک گل دسنا چاہندا ماں، اپنی زندگی دے اندر سچ لے آؤ۔ حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے علی شان امینہ دلال سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، جیڑا بندہ سچ بولن دے عادی ہو جائے، بندہ سچ بولدا رہے بولدا رہے، یہ حدیث مبارکہ ریاض الصالحین دے اندر موجود ہے، توجہ میرے نال کرو۔ حضور نبی پاک سرکار فرماندے نے، جیڑا بندہ سچ بولدا رہے بولدا رہے بولدا رہے، اللہ پاک اس بندے نو صدیق لکھ دیندا ہے۔ اور حضور پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، الصدق ینجی، سچ نجات دیندا ہے، سچ کامیابی دیندا ہے، اور جھوٹ ناکامی دیندا ہے، ہلاک کردا ہے۔ میرے بھائیو میرے عزیزو، اپنی زندگی دے اندر سچ لے آؤ، اپنی اولاد نو سچ سکھاؤ، اپنی اولاد نو جھوٹ تے امادہ نہ کرو، اپنی اولاد دی جدو تربیت کرو تے پتر نو آکھیا پتر سچ بولنی، پتر نو آکھیا پتر ہے صرف آنکھ ہے نا، ابا خود بول کے اپنی اولاد نو دس سے بینج پتر سچ بولی دا۔ اے عزیزانی دیوکار، اللہ دے درویشاں سانو سچ بول کے سکھایا سمجھایا، حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار جدو گھرو چلے آئے علم حاصل کرن واسطے، اپنی امی جان نے آپ دے کرتا دے اندر جو آپ دے پیسے ہاں دینار آن درہمان، انہوں نے سی دیتا، آیا تلقین کی تھی، اے بیٹا سچ بولے آجے جھوٹ نہ بولے آجے۔ جدو امی جان دی نصیحت سن کے حضرت شیخ عبد القادر جیلانی یارویں والے پیر چلے آئے، جدو رستے دے اندر گئے ڈاکواں نے قافلے نو روکیا، سارے دیاں تلاشیاں کردے پے نے، جدو حضرت شیخ عبد القادر جیلانی سرکار دے کول آئے تے آکے آکھیا، بچے جی پھڑ کول کے چیزے، حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار نے دسیا میرے کول اتنی مالیت ہے، او سارے ڈاکو حضرت شیخ عبد القادر جیلانی سرکار نو اپنے بڑے ڈاکو سردار دے کول لے کے گئے نے۔ حضرت شیخ عبد القادر جیلانی دا واقعہ سنایا، گل سنائی، جدو آپ سرکار دی گل سنائی ڈاکواں دا سردار آیا، جدو واقعہ سنیا، جدو مالک کرم فرما دے وے بندے نو سمجھ آ جائے، اللہ اللہ، جدو آپ سرکار دا واقعہ سنیا او دے دل دے اندر خوف آیا، آپ سرکار دے کول پوچھیا، تھوڑے کول مال آیا تسی نام ہی دسو، ہاتھ بچ سکدے آؤ سانو نایا پتا، آپ نے فرمایا مینو میری ماں نے نصیحت کیتی آئی، بیٹا جھوٹ نہ بولی، جے میں جھوٹ بولا تے ماں دا نام فرمان ہو جانا۔ اللہ اکبر، گڑا کو دے دل دے اندر خوف خدا گامزن ہویا، اللہ دی بارگاہ دے اندر توبہ کیتی، مالک سونے آ اس بچے نے ماں دی نصیحت تے عمل کیتا ہے، جھوٹ بولیا تے ماں ناراض ہو سی، مالکہ میں کتنی زندگی تیری نافرمانی دے اندر گزار دیتی ہے۔ اللہ اکبر، سارے قافلے والے آنے حضرت شیخ عبد القادر جیلانی دے ہاتھ تے توبہ کل کے کلمہ پڑھیا ہے، تائیں تے سیادیاں بھلی اللہ دے نظر کر کے
تقدیر بدل دے دے لکھی لا محفوظ والی تاریر بدل دے دے دعائے اللہ سونا تھانوں اور مینوں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ نو پڑھ کے اس تے عمل دی توفیق کرنے دی عمل دی توفیق عطا فرمائے وما علی الا البلاغ المبین